بسم اللہ الرحمن الرحیم. اللہ فرماندہ اسی پیارے فرشتے ہو میری بندی نو عذاب دے رہا میں تو کچھ نہیں آکھیا اج اے دا بیٹا مینو رحمان رحیم آکھے میں عذاب دے ماں میری رحمت گوارا نہیں کر جتھے تیری 12 سال دی محنت کم نہیں آئی کاری صاحب دا ایک دن دا بسم اللہ پڑھانا بخشش دا سامان. سبحان اللہ حق بندا ہوئے تو مہربانی تے اگو جڑے ہن پڑھاون والے بیٹھے نے وہی چس کریں دے تو ہن پڑھا رہے ہیں الف انار بے بکری کاف کتا لام لوٹا جیم جتا ہے حکا یہ یکا میں کہو منتا من من کے پوتر لے آنی اے جتے کتے حکے تے لوٹے پکوا من کی کریے افتحوا سبیانکم بقول لا الہ الا اللہ